السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر، دعاواں، تسی سناؤ۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کتھوں آئے جے؟ پنڈ بھٹیاں توں۔ اچھا، کی کرن آئے او ایتھے؟ بس ایہہ زو ویکھن آیا، ایہی جانور اسی سارے پنڈاں ہی ویکھے نیں۔ اوتھے کھلے نیں، ایتھے بنھے نیں؟ اوتھے بس بنھے نیں، اوتھے کھلے نیں۔ اچھا، تے اوتے کھلے نیں تے کدی ڈر ڈر نہیں لگدا باہر آندیاں جاندیاں یا کچھ اس طرح دا؟ اسی تے کدی ساڈے نال تے اوہناں دا ماحول ایہدا بنیا، سانوں تے کجھ نہیں آہندے۔ اتوں کوئی ہور آ جان تے اوہناں نوں پچھ دس لیندے نیں، باقی سانوں کوئی گل نہیں کردے۔ اچھا، صحیح ہو گیا۔ نہیں تے جے آئیے سامنے تے فیر کیویں نبڑدے او اوہناں نال؟ سامنے آ جان تے ساڈے کہ سلام دعا کر کے واپس ٹر جاندے نیں؟ اوہناں نال ساڈی سلام دعا چلدی اے، اس توں علاوہ ساڈا کوئی چکر جکار نہیں۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، جی، جی۔ اوہنے فریج کھولی اے۔ جی۔ اوہ فریج کھولدیاں نال ہی مر گیا۔ کی ایسا ہویا اوہدے نال؟ فریج کھولدیاں نال ہی مر گیا۔ اگوں بھاویں اوہدی بیگم فریج چ بیٹھی ہووے، تاں کر کے ہو سکدا اے۔ نہیں، نہیں، تہاڈی بیگم ہیگی اے؟ ہیگی۔ تے اوہ کدے انج تہانوں فریج چ لبھے نیں؟ نہیں، اوہ تاں خیر نہیں لبھے، لیکن پر میں کہیا شاید ہوندی نہیں کہ جیہدے نال بندہ فوت ہووے نا، میں اس گل نوں کہندا۔ اوہنے صرف فریج کھولی۔ ہاں، ویری گڈ۔ کرنٹ والا آپشن اے۔ اک تے پتہ نہیں جیہڑے ویاہے وارے بندے نیں نا، فوراً بڈھیاں ول ٹر پیندے نیں، بڈھیاں پچھے پئے رہندے نیں۔ اوہنے ہی بھجایا، زیادہ بھجایا ہی اوہناں نے۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر اک آندا پنجابی وچ، آہندے نیں کہ شالا کملیاں نال پیار نہ ہووے، ہر موڑ تے آہندے نیں شے لے دے، کدی ایہہ لے دے، کدی اوہ لے دے۔ ہیں جی، بس اتنا ہی آندا۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ رمشا۔ رمشا، تہاڈی خوبصورتی دا کی راز اے؟ ماشاءاللہ، تسی سمائل کردے بہت پیارے لگ رہے او۔ خوش رہندے او؟ سارے کول پھٹکری۔ کی، کی؟ دوبارہ دس۔ کول پھٹکری، اس سے نظر بھی نہیں لگے گی۔ اور اچھا، صحیح۔ تے تسی کنی دیر توں کر رہے او ایہہ؟ میں تو ہو گیا، 2-3 دن ہی ہوئی اے۔ 2-3 دن کرن لگے او؟ نند کی وجہ، نند سے دیکھ کے۔ اچھا، اچھا۔ تے کوئی فرق محسوس ہویا تہانوں؟ بہت زیادہ دانے بیٹھ گئے ہیں میرے اور گلو آ رہا ہے۔ صحیح، واہ جی واہ، ایہہ کڑیاں نوں ٹپس مل گئی اے۔ کی سی؟ پھٹکری؟ نہیں، گلاب کا عرق چھڑک کے نا، اوپر سے پھٹکڑی کا مساج۔ اچھا، اتوں پھٹکڑی دا مساج کرنا اے۔ ہاں، صحیح ہو گیا۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی ساڈے کول تے آندی اے لیکن سانوں نظر نہیں آندی؟ آہو، ایہہ وی صحیح اے، اوہ تے سانوں پے وی جاندیاں نیں۔ لیکن اوہدے، اچھا، تہانوں چمبڑیاں نیں۔ صحیح۔ اچھا، تھوڑا ایکسپیرینس شیئر کر سکدے او؟ کچھ یاد اے جدوں اوہ چمبڑدیاں سی؟ بس گھر والیاں نوں بچایا پھڑ کے۔ اچھا، گھر والے نوں بچایا۔ اچھا، کیہنوں؟ اچھا، بندے نوں وی کٹ چھڈیا۔ اوہ فیر ہوائی شے نہیں ہونی، اوہ توں آپ ہی ہونی۔ اوہ ہوائی جیہڑا نا چیزاں دی آڑ چ توں اپنا بندہ کٹ چھڈیا۔ نہیں، اوہ ہوا نال ہی بیلانگ کردی۔ ہوا۔ ہوا ہی اے، ہاں۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی۔ سناؤ۔ اب میں موبائل سے دیکھوں۔ ہاں، سنا دیو۔ ہم نے وقت سے بہت کچھ سیکھا ہے۔ سب سے اہم سبق یہ تھا کہ کوئی کسی کا نہیں ہوتا۔ اچھا، مینوں دسو، فیر بندے نے بعد چوں تہاڈے کولوں کوئی بدلہ تے نہیں لیا کہ تہانوں وی پھڑ کے رج کے کٹیا ہوئے کہ آیا بھئی تیرے جن کڈھاں؟ کردا میں ہی۔ مجھے رونا آ رہا ہے۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ محمد طفیل۔ کتھوں آئے جے؟ اسی پنڈی بھٹیاں توں۔ اچھا، تے ایتھے لاہور گھمن آئے او؟ ہاں جی، میں نا ٹویوٹا گڈی چلانا واں۔ اچھا، اچھا، صحیح۔ تے میں سواریاں نوں لے کے آیا بکنگ تے۔ صحیح ہو گیا۔ اوہناں کہیا کہ اسی چڑیا گھر دیکھنا، میں کہیا چلو تہانوں دکھا لیاں۔ تسی وی نال ویکھ لو گے، ہیں؟ ہاں، ٹورا پھیرا لگا ہی رہندا اے۔ تہاڈا تے کم بڑا مزے والا نہیں اے؟ ہاں۔ ٹور ہی کردے رہندے او، کدی ایدھر، کدی اودھر۔ ہاں جی، ایسے طرح ہی اے۔ اچھا، سب توں جیہڑا اے نا، اپنا فیورٹ ٹور دسو کہ جیہڑا تہانوں بکنگ آندی تے تسی کہندے او، "واہ جی واہ، مزہ آ گیا۔" اسی نا کیہڑی جگہ دا اے؟ اسی جدوں جانے آں نا ناران کاغان، ایدھر گڈی لے کے جدوں مطلب کہ مری سائیڈ ول، اودھر ساڈا 8-10 دن the period ہوندا وے۔ اچھا، اچھا، صحیح۔ اس دوران سانوں بہت زیادہ مزہ آندا۔ مزہ آندا۔ اچھا، تے جے اسی پوری ٹیم نے جانا ہوئے تے لے آؤ گے سانوں وی؟ لے جاواں گے۔ تے پیسیاں دا کی حساب کتاب کرو گے؟ جنے تسی دیو گے، لے لاں گے۔ ہاں جی، میرے ہی۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اک آدمی نے فریج کھولی تے اوہ مر گیا، کیویں؟ فریج کھولی تے مر گیا؟ ہاں۔ کی اوہنوں ٹھنڈ لگ گئی سی؟ نہیں، نہیں۔ ہاں۔ لگیا اے اوہنوں کچھ، لیکن کچھ ہور اے۔ ٹھنڈ، کرنٹ۔ کرنٹ لگی تے مر گیا۔ کرنٹ لگیا۔ بھئی اج بڑے انٹیلیجنٹ تے جیہڑا نا حاضر دماغ لوک سانوں لبھ رہے نیں۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی، آندا اے۔ سناؤ۔ کٹتی نہیں رات اے چاند، ان سے جا کر کہنا، دن تڑپ کر گزرتا ہے تیرے دیوانے۔ کیہنوں کہنا اے، ایہہ وی دس دیو۔ جیہڑی میری لور اے، اوہنوں کہنا۔ اچھا، تہاڈی لور اے؟ لور اے کہ، اچھا، وائف۔ لو میرج ہوئی تہاڈی؟ ہاں، لو میرج۔ واہ جی واہ۔ تے کیویں منایا سی اوہناں نوں؟ پرپوز کیویں کیتا سی؟ بس اوہناں ای مینوں پرپوز کیتا۔ اچھا، اوہناں کیتا سی؟ میں اوہناں نالوں زیادہ بیوٹیفل۔ اچھا اچھا۔ اوہناں مینوں کہیا کہ میرے نال شادی کر لے۔ میں کہیا چل ٹھیک اے یار، تیرا دل نہ ٹٹے۔ ہاں، اونج وی تے کسے نال کرنی اے نا۔ اونج وی اک بندے نال کرنی سی، اوہ لاہور ای رہندا اے۔ اچھا۔ اوہنے بے وفائی کیتی، میں فیر اوہدے نال کر لئی۔ تسی فیر انتقام لیا؟ نہیں، انتقام کیہڑا لینا سی؟ نہیں تے ہن جے اوہ آئی اے لاہور والا، لاہور والی۔ لاہور والی ہن ملدی رہندی اے۔ اچھا۔ لیکن ہن اس ٹاپک تے کدی گل نہیں ہوئی، بس شکوے ای ہوندے نیں۔ شکوے ای ہوندے نیں۔ انج ہویا، اونج ہویا، ایہہ ہویا۔ اچھا، تے زیادہ پیار کیہدے نال سی ہن، بیوی نال اے کہ پہلے لاہور والی نال سی؟ نہیں نہیں، میری بیوی نال زیادہ۔ بیوی نال ای زیادہ اے، اچھی گل اے۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی گانا آندا اے؟ آندا تے ہوئے گا، مینوں اندازہ ہو گیا اے۔ گانا آندا تے ہے، لیکن سنا دیو فیر۔ تہاڈے کولوں میں ہن گانا سننا اے۔ ایہہ انڈیا دا سنا دیاں یا کوئی وی سنا دیو، جیہڑا اپنی بیوی نوں سمجھو تسی ڈیڈیکیٹ کرنا اے، اوہ گانا سناؤ۔ اچھا اچھا اچھا۔ جی، اک گانا سی، میں بڑے شوق نال سندا ہوندا سی، مطلب کہ جس ٹائم میری اوہدے نال لو سٹوری چلدی سی۔ اچھا، صحیح۔ آنکھوں میں نیندیں نہ دل میں قرار، محبت بھی کیا چیز ہوتی ہے یار۔ واہ جی واہ، بہت شکریہ۔ ایہہ گانا میں اج توں تقریباً 25 سال پہلے سندا۔ سندا سی۔ چلو، پرانیاں یاداں تازہ ہو گئیاں تہاڈیاں۔ جی، جی، بالکل۔ کیسا لگ رہیا؟ اچھا لگ رہیا؟ اچھا فیل۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر اے۔ کی ناں اے تہاڈا؟ محمد راجہ۔ کتھوں آئے جے؟ بہاولپور۔ کی کرن آئے او ایتھے لاہور؟ ایہہ اسی چڑیا گھر ویکھن آئے آں۔ اچھا، سپیشل چڑیا گھر ویکھن آئے او یا ویسے ای لاہور گھمن پھرن آئے او؟ بالکل چڑیا گھر ویکھن آئے آں۔ اچھا، تے کیسا لگ رہیا آ کے؟ پہلی واری آئے او؟ پہلی واری آئے۔ کیسا لگ رہیا آ کے؟ بہت اچھا لگ رہیا اے۔ تے جے ایتھے کوئی جانور کھل جائے تے فیر نس جاؤ گے کہ ایتھے رہو گے؟ اچھا لگ رہیا؟ ایتھے ای رہواں گے۔ ایتھے رہو گے؟ نہیں، کوئی شیر شور آ جائے تہاڈے سامنے، تہانوں بہت اچھا لگ رہیا نا، چڑیا گھر آ کے، فیر وی اچھا لگدا رہے گا کہ دوڑ لا دیو گے؟ دوڑ لاواں گے، ہور کی کراں گے؟ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی تہاڈے کول آندی لیکن تہانوں نظر نہیں آندی؟ اوہ بیوی میری ہیگی اے۔ میں کہیا نا، آہ جیہڑے ویاہے بندے نیں نا، ایہہ بھج کے بیویاں ول ہو جاندے نیں۔ کیوں، تہانوں کیوں نہیں نظر آندی؟ اگنور کردے او؟ اوہ نہیں نہیں، اوہ بہت پیار کردی اے اس گلوں۔ اچھا اچھا، اک ہور سوال دا جواب دیو۔ ویسے ایہدا سوال دا جواب میں تہانوں دس دیاں کہ تسی تے سوچو گے ہالے؟ نہیں، تسی دسو۔ ہوا ساڈے کول آندی لیکن سانوں نظر نہیں آندی۔ اچھا، اک بندہ ہوا توں گھٹ اے؟ ہاں، ایہہ وی، اوہ تے طوفان اے نا۔ اوہ ہوا تھوڑی، اوہ تے طوفان اے۔ اوہ تے طوفان ہیگا۔ آہو۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، ہاں جی۔ اوہنے فریج کھولی اے۔ ٹھیک۔ اوہ فریج کھولدیاں نال ای مر گیا۔ ایسا کی ہویا اوہدے نال؟ اس نال حادثہ ہویا۔ کیہڑا حادثہ ہویا؟ بس اوہنے کھولی کیوں سی؟ نہیں نہیں، حادثہ ہویا ضرور اے۔ کی ہویا حادثے چ؟ بس اوہنے کھولی کیوں سی؟ نہیں نہیں۔ فیر تسی دس دیو مینوں۔ میں دس دیاں، اوہنوں کرنٹ لگیا۔ اچھا۔ تے اوہ فریج کھولدیاں نال اوہنوں کرنٹ لگیا تے اوہ مر گیا۔ تہانوں ویسے کدی کرنٹ لگیا؟ نہیں۔ تسی کدی کسے نوں لایا؟ ہاں، بیگم نوں۔ اچھا، اوہنوں جھٹکے لواندے جے؟ ہاں جی۔ کیہڑی گلوں؟ جدوں غصہ کردی، اوہنوں جھٹکے دیندا میں۔ چلو، تہانوں کوئی شعر آندا اے؟ آندا اے۔ سناؤ۔ محبتیں حد سے بڑھ جائیں تو غم ملتے ہیں، اس لیے پھر کم کم ملتے ہیں۔ تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ ایہی غلطی ہوئی اے۔ اچھا۔ کیہڑی غلطی ہوئی اے؟ لو میرج والی۔ اچھا، کنے سالاں دی محبت سی؟ ایہہ 10 سالاں دی محبت سی۔ تے 11ویں سال چ آ کے بیڑا غرق ہو گیا؟ بالکل بالکل، رولا ہو گیا۔ کوئی گانا سنانا چاہو گے اپنی اس آپ بیتی تے؟ نہیں، میں گانا نہیں سنا سکدا۔ کیوں؟ تسی رو پیو گے۔ نہیں نہیں، تسی سنا دیو گانا، میں نہیں روندی۔ میں کیہڑا گانا سناواں؟ جیہڑا میں کہیا آپ بیتی تے گانا سناؤ، اپنے نال ریلیٹ کر کے سناؤ۔ جو درد دیا اپنوں نے دیا، غیروں سے شکایت کیا کریں۔ ایہہ تے شعر ہو گیا نا۔ بس ایہی آندا۔ ایہی آندا۔ چلو ٹھیک اے، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ اچھا، ساڈا کیمرہ نا اوہ لگا، اودھر ویکھنا تسی، ٹھیک اے؟ کی ناں اے تہاڈا؟ سہیل۔ صحیح آ رہے بھائی عینک لا کے؟ صحیح ہو گیا۔ سہیل ناں اے، کی کردے او؟ سٹڈی۔ واہ جی واہ، کی پڑھ رہے او؟ ابھی تو نائنتھ میں ہے، ابھی پیپر دینے ہیں۔ پیپر دینے نیں تسی، تیاری کیسی اے؟ نہیں ہے۔ عینک شینک لا لئی اے، کاٹن والا سوٹ پایا، تیاری پوری اے؟ اس سال پیپر کی تیاری نہیں ہے۔ نہیں ہے؟ اس سال ضائع کیا تھا۔ نہیں، کیوں، کی کیتا ایسا؟ پڑھائی نہیں ہے، گھومتے پھرتے رہے، انجوائے۔ کتھے کتھے گھومدے پھردے رہے او؟ ابھی تو ادھر آیا، عید پہ بہاولپور گئے تھے ایک دن۔ اچھا۔ ہاں۔ تے فیر پڑھیا کچھ نہیں ہیگا؟ اور اس بار سٹڈی اچھی نہیں کی میری۔ اچھا، ویسے کی بننا چاہندے ہو تسی؟ پولیس۔ پولیس؟ بس فیر اینی کوئی خاص پڑھائی دی ضرورت ہے نہیں۔ اچھا، تسی آئے کتھوں جے؟ ملتان۔ ملتانوں آئے جے؟ یس۔ تے تسی ملتان دے پہلوان جے؟ ہاں۔ کتھوں؟ ملتان شیر شاہ۔ نہیں نہیں، کتھوں پہلوان جے، میں ایہہ پچھ رہی۔ اونج تے تسی ملتان توں، مطلب ایہہ ہالے بن رہے ہو پہلوان، ان پروسیس ہے پہلوان؟ ہاں۔ کی کھاندے پیندے ہو؟ کی ڈائٹ تہاڈی؟ پہلوان بنن واسطے کی کھانا پیندا ہے؟ کیہڑی کی کسرت کرنی پیندی ہے؟ صبح لیٹ اٹھتے ہیں اور ناشتہ بھی نہیں کرتا میں۔ تے ایہہ آدھی روٹی کھاتا ہوں بس۔ تے ایہہ پہلوان بنن دا راز، ایہہ والا پہلوان بنن دا راز ایہی ہے۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہنوں جنا گرم کرو یا پکاؤ تے اونی سخت ہوندی جاندی ہے؟ جتنا گرم کرو اور پکاؤ، سخت ہوتی جاتی ہے۔ No idea. Oh my God, why? میری وی انگلش نکل آئی ہے۔ اودوں تاں یس نو، یس نو لگا۔ نو آئیڈیا، اس کا آئیڈیا نہیں ہے۔ نہیں نہیں، اوہ پہلوان وی کھاندے نیں تے پہلوان تے بہت زیادہ کھاندے نیں۔ کھاتے ہیں، لیکن میں نہیں کھاتا۔ ہاں، توں پہلوان ہیگا وی نہیں۔ میں بننا ہی نہیں ہے میں نے۔ نہیں نہیں، میں تھوڑی جیہی ہنٹ دے دیاں۔ ہیں؟ سردیاں چ کھاندے نیں لوک تے اوہدے نال اک گانا وی بنیا، سنڈے ہو یا منڈے۔ اگے۔ سنڈے ہو یا منڈے۔ ہاں، روز کھاؤ۔ روز کھاؤ۔ ڈنڈے۔ ایہہ تاں ڈنڈے ہی بندا اے کیونکہ ایہنے اس سال پیپراں دی تیاری نہیں کیتی۔ اوہ انڈے وے، سنڈے ہو یا منڈے، روز کھاؤ انڈے۔ انڈے۔ اوہ تہاڈے واسطے ڈنڈے نیں۔ ہاں۔ اچھا، مینوں دسو، تسی پیپر دینے نیں اس سال کہ نہیں؟ اس سال ارادہ نہیں۔ دے دیو، کی پتہ پاس ہوئی ہو۔ ارادہ وہ نہیں ہے۔ اچھا، کی سبجیکٹ رکھیا ویسے؟ سبجیکٹ کی رکھیا ویسے؟ بایو ہے۔ واہ جی واہ، اچھی گل ہے۔ پڑھنا بھاویں نہ پڑھنا، بایو تے رکھی ہوئی ہے نا بستے وچ۔ اچھا، تہانوں کوئی گانا آندا ہے؟ سرائیکی۔ سرائیکی۔ اچھا، تسی سرائیکی بولی بولدے ہو؟ آہو، ملتان دے نیں۔ چلو، سرائیکی چ کچھ سنا دیو فیر۔ گانا وہ پنجابی سنتا ہوں، لیکن ہوں سرائیکی۔ سنا دیو، پنجابی سنا دیو۔ چلو، سرائیکی لہجے نال پنجابی سنا دیو۔ یہ سرائیکی سناتا ہوں۔ چلو، سنا دیو، سرائیکی سنا دیو۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ اچھا، کیوں نہیں بھلیندا؟ مرضی ہے اس کی۔ چلو جی، بہت بہت شکریہ، اللہ پاک تہانوں پاس کرے، آمین ثم آمین۔ السلام علیکم، کی حال ہے تہاڈا؟ کتھوں آئے جے؟ لاہوروں ہی آئے ہو؟ لاہوروں ہی سدھا ایدھر آ گئے ہو؟ اچھا، تے ایتھے بچیاں نوں گھمان پھران لے آئے ہو؟ جی ہاں جی، بچیاں نوں گھمان پھران آئے ہاں، چھٹیاں۔ بچے تہانوں گھما رہے نیں کہ تسی بچیاں نوں گھما رہے ہو؟ گھما رہے نیں۔ السلام علیکم، کی حال ہے تہاڈا؟ کی ناں ہے تہاڈا؟ میرا نام عروش۔ اچھا، کی کردے ہو عروش گھر؟ ہاؤس وائف ہو؟ جی، بالکل۔ اچھا، کی روٹین ہے؟ اپنی روٹین شیئر کر سکدے ہو؟ بس سارا دن بچوں کو اسکول کا اور گھر کا کام وغیرہ، اور کیا، ہسبینڈ کی ڈیوٹی ہے، اور کیا ہے، یہی جو روٹین۔ نہیں تے ہسبینڈ کولوں وی ہیلپ ہُلپ کراندے ہو کہ روٹی شوٹی کھا لئی، ہن بھانڈے دھو دیو؟ ایہہ آفس جان توں پہلے جھاڑو تپڑی کر جاؤ۔ نہیں، سارا خود ہی۔ تے سنڈے تے سنڈے تہانوں چھٹی اے، اج مشین لا لو، ایہو جیہا کچھ ہوندا اے؟ نہیں نہیں، ایسے کچھ۔ تسی ویسے کدی ہویا کہ یار کم کر رہی اے، اج چھٹی اے تے کپڑے دھو رہی اے، میں ایہدے نال ہیلپ کراواں؟ جی، شکر اللہ پاک دا، کدوں نہ وی ہیلپ کرائی دی، کدوں نہ وی گھر آئی تے کلے وی کر لئی۔ کلے وی کر لئی تے بہت اچھی گل اے۔ تے فیر جدوں بھرجائی تھکے تے لتاں وی گھٹ دیندے ہو؟ ڈنڈے نال کٹی۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، اوہنے فریج کھولی اے، اوہ فریج کھولدیاں نال ہی مر گیا۔ ایسا کی ہویا اوہدے نال؟ کرنٹ لگا ہوگا۔ ہاں، ویری گڈ۔ تے اوہ بندہ نا پتہ اپنی بڈھی نوں کٹدا سی ڈنڈیاں نال، اس کر کے اوہنوں کرنٹ لگا۔ اچھا، مینوں دسو، تہاڈی لو میرج اے، ارینج میرج اے؟ لو میرج۔ لو میرج اے۔ کنے سالاں دی محبت کامیاب ہوئی؟ 8 سال ہو گئے۔ 8 سال؟ نہیں، ویاہ نوں 8 سال ہوئے نیں کہ محبت؟ تے محبت کنے سالاں دی سی؟ شکر اے پاک، ساری عمر ہی ایسے رہی۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، کوئی شعر ڈیڈیکیٹ کر سکدے ہو بھرجائی نوں؟ نہیں۔ کیوں؟ ایہہ کیسی محبت اے بھائی؟ اوہنے صاف کہہ تا نہیں۔ کیوں؟ کچھ تے جدوں بھرجائی نوں پہلی واری ویکھیا، محبت ہوئی، کی ذہن چ آیا اودوں؟ میرے ذہن چ ایہہ وی آیا، ساری عمر اسیں اکٹھے رہیے، ٹھیک اے، تے ساڈا بچپن، ساری عمر انج ہی ساڈا گزرے۔ اچھا، تے بھرجائی نوں پروپوز کیویں کیتا، منایا کیویں؟ منایا نہیں میں۔ نہیں منایا؟ آپ ہی من گئی؟ آپ ہی من گئی۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔